پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاک فوج دے نویں سپاہ سالار جنرل عاصم منیر دا مقبوضہ جموں کشمیر دے حوالے تھی تازہ ترین بیان کشمیری عوام دے زخماں دے اوتے مرہم دا کام کر رہا ہے۔ جنرل عاصم منیر سن دنیا کو مخاطب کردے ہوئے آخیا ہے کہ انصاف کو یقینی بنانے دے واسطے ضروری ہے کہ مسئلہ کشمیر حل کیتا جلے، جس دا وعدہ اقوام متحدہ دی متعلقہ قرارداداں دے مطابق کشمیری عوام تھی کیتا گیا ہے۔ آزاد جموں کشمیر اور گلگت بلتستان دے اوتے بھارتی حکمراناں دے ذکر خیز بیاناں دا جواب دیندے ہوئے پاک فوج دے سربراہ سنا ہے کہ پاکستانی فوج دشمن دے خلاف جنگ لڑنے دے واسطے ہر وقت تیار ہے۔ جنرل عاصم منیر سن 2 دسمبر کو آزاد کشمیر وچ کنٹرول لینڈ دے اوتے رکھ چکری سیکٹر دے دورے دے دوران اس گل دی یقین دہانی کرائی ہے کہ بھارت اپنے ناپاک عزائم وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتا۔ مودی کو پتہ ہونا چاہیے کہ پاکستانی فوج مقبوضہ جموں کشمیر دے حالات ہی کسی بھی صورت وچ لا تعلق نہیں ہو سکتی۔ جنرل عاصم منیر دا مقبوضہ جموں کشمیر دے حوالے تھی بیان تنازع کشمیر دے اوتے پاکستان دے اصولی موقف دی عکاسی کردا ہے۔ پاکستانی افواج دے بہادر بیٹے اپنے مادر وطن دے نال مقبوضہ جموں کشمیر وچ اپنے پیڑاں اور پراواں دے دفاع دے واسطے تیار ہیں۔ پاکستانی افواج سن جدوجہد کرنے والے کشمیریاں کو کدے تنہا نہیں چھوڑیا اور آئندہ بھی کسی بھی صورت وچ ایسا نہیں ہو سکتا۔ مقبوضہ جموں کشمیر 1947 دی تقسیم برصغیر دا نامکمل ایجنڈا ہے۔ پاکستان پچھلے 75 سالاں تھی زیادہ عرصے تھی ہر عالمی فورم دے اوتے مسئلہ کشمیر کو اجاگر کر رہا ہے۔ اس معاملے وچ حقائق تے روح تھی اصل صورتحال یہ ہے کہ عالمی برادری دی منظور کردہ قرارداداں اور اقوام متحدہ کو کرائی گئی خود یقین دہانیاں دی روح تھی بھارت مقبوضہ جموں کشمیر دی عوام کو حق خود ارادیت دینے دا پابند ہے۔ پاکستان کشمیری عوام دے حق خود ارادیت دے واسطے دنیا دی سب دے مضبوط آواز بن کے سامنے آ رہا ہے۔ عالمی برادری کو مسئلہ کشمیر دے سلسلے وچ اپنی ذمہ داریاں دی تکمیل دی فکر کرنی چاہیے، کیونکہ کسی بھارتی شرارت دے نتیجے وچ پاک بھارت جنگ شروع ہوئی تو وہ ان دو ایٹمی طاقتاں تک محدود نہ رہی بلکہ پوری دنیا دے تباہ ہونے دا سبب بن سکتی ہے۔